بھارت دا جیہڑا اوہ تیجا ہے نا، تیجا لیک کر گیا۔ میرا مطلب ہے کہ بھارت دا جیہڑا جدید لڑاکا طیارہ تیجس ہے نا، اوہ اک ایئر شو دے وچ لیک ہو گیا، یعنی اوہدا تیل لیک ہو گیا۔ اوہ نظر آ رہیا سی، کوئی تیل سی یا کی سی اوہ۔ گل کچھ ایداں ہے کہ پاکستان نے اعلان کیتا ہے کہ بھارت دے کسے وی مسافر یا ملٹری پرواز نوں پاکستانی فضائی حدود دے وچ آؤن دی اجازت جیہڑا نا اوہ نہیں دتی جائے گی، اور ایہہ جیہڑی پابندی ہے ایہہ 23 دسمبر تک نافذ رہے گی۔ اچھا، اس فیصلے دا مطلب ایہہ ہو گیا کہ بھارتی طیارے جیہڑے وی ہیگے نیں اوہ پاکستانی فضائی حدود نوں استعمال نہیں کردے۔ اچھا، اس فضائی حدود نوں استعمال کر کے ایہہ کوئی مختصر راستہ جیہڑا نا اوہ اختیار کردے سی۔ ہن مجبوراً اوہناں نوں کوئی ہور روٹ لینا پئے گا۔ ایہدے وچ اوہناں دا اضافی وقت وی لگے گا، اضافی ایندھن جیہڑا ہے اوہ وی خرچ ہوئے گا۔ ہور وی بتھیرے مسائل نیں۔ بھارت نے مزید ذلیل ہونا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ اور گل کچھ ایداں ہے کہ پاکستان نے اعلان کیتا ہے کہ بھارت دے کسے وی مسافر یا ملٹری پرواز نوں پاکستانی فضائی حدود دے وچ آؤن دی اجازت جیہڑا نا اوہ نہیں دتی جائے گی۔ واضح آکھ دتا ہے، ویسے خبر گزری ہوئے گی تہاڈی نظراں توں۔ اور ایہہ جیہڑی پابندی ہے ایہہ 23 دسمبر تک نافذ رہے گی۔ اچھا، اس فیصلے دا مطلب ایہہ ہو گیا کہ بھارتی طیارے جیہڑے وی ہیگے نیں اوہ پاکستانی فضائی حدود نوں استعمال نہیں کردے۔ اچھا، اس فضائی حدود نوں استعمال کر کے ایہہ کوئی مختصر راستہ جیہڑا نا اوہ اختیار کردے سی۔ ہن مجبوراً اوہناں نوں کوئی ہور روٹ لینا پئے گا۔ ایہدے وچ اوہناں دا اضافی وقت وی لگے گا، اوہ وی ضائع ہونا ہے، اضافی ایندھن جیہڑا ہے اوہ وی خرچ ہوئے گا، اور ایہدے نال نال ہور وی بتھیرے مسائل نیں، اوہ کھل کے سامنے آن گے۔ مطلب کہ سمجھ لو کہ بھارت نے مزید ذلیل ہونا ہے۔ اچھا، میں اس طرف اجے آواں گی، لیکن میرے ذہن چ اک ہور چیز آ گئی ہے، پہلے اوہ ڈسکس کر لئیے، ایہدی ڈیٹیل چ آپاں جانے آں بعد چ۔ اک بڑا دلچسپ منظر ہویا ہے اور تسی ساریاں نے خیر دیکھیا ہوئے گا کہ کی چل رہیا ہے۔ اوہ منظر جناب والا ایہہ ہے کہ بھارت دا جیہڑا اوہ تیجا ہے نا، تیجا لیک کر گیا۔ میرا مطلب ہے کہ بھارت دا جیہڑا جدید لڑاکا طیارہ تیجس ہے نا، اوہ اک ایئر شو دے وچ لیک ہو گیا، یعنی اوہدا تیل لیک ہو گیا۔ اوہ نظر آ رہیا سی، کوئی تیل سی یا کی سی اوہ، جو دبئی دے ایئر شو دے وچ جیہڑا نا اوہ فلور دے اتے پیا ہویا سی۔ ویڈیو وچ وی ایہہ وکھایا گیا کہ عملہ فوری طور تے جیہڑا نا اوہ شاپنگ بیگ جیہڑے نیں نا اوہ لے کے آ گیا۔ اوہ شاپنگ بیگ دے ذریعے اس تیل نوں روکن دی کوشش کیتی گئی۔ اچھا، بھلے اوہ اک معمولی جیہی جیہڑی نا اوہ تکنیکی خرابی ہووے، لیکن اس چیز نے، اس ویڈیو نے، ایہناں امیجز نے جیہڑا نا اوہ پورے دے پورے فضائی ڈرامے نوں نا مزید رنگین بنا دتا ہے اور تماشا وی بنا دتا ہے۔ لوکاں نے اپنے اکھیں ویکھیا کہ جی ایہہ بڑا غرور کردا ہے کہ جی ساڈے کولے تیجا ہے تے ساڈے کولے تیجس ہے۔ اچھا، اس منظر نوں آپاں اگر پاکستان دے فیصلے دی روشنی وچ ویکھیے تاں اوہ کچھ ایداں بندا ہے کہ بھارت نے کچھ عرصہ پہلے وی جیہڑا نا اوہ پاکستان دی جیہڑی فضائی حدود ہے، اوہنوں مختلف راستیاں دے ذریعے استعمال وی کیتا، اور ایہہ اکثر ممالک کردے آ اک دوجے دی فضائی حدود نوں استعمال تاکہ ٹائم جیہڑا نا اوہ گھٹ لگے۔ پاکستان اک خود مختارانہ طور دے اتے ایہنوں روکنا چاہندا سی اور ایہنوں روکیا وی ہے، اور اس طرح ایہہ فیصلہ کیتا کہ بھارتی طیارے جیہڑے نیں اوہ مزید ہن پاکستانی جیہڑی ہوائی راہداری ہے اوہ استعمال نہیں کر سکدے۔ ویسے تاں ایہناں دے ڈائیلاگ نہیں ختم ہوندے، لیکن فضائی حدود ایہناں نے ساڈی استعمال کرنی ہے۔ فضائی حدود، آپدی فضائی خود مختاری نوں ایہہ واضح طور تے موقف جیہڑا ہے اوہ پاکستان نے رکھیا ہے اور استعمال نہیں کرن دینی، اور ایہہ پابندی 23 دسمبر تک رہے گی۔ دوجے پاسے بھارت نوں مجبوراً جیہڑا نا اوہ مزید راستے اختیار کرنے پیندے پئے آ، جیہڑا کہ اوہدے وقت دا ضیاع وی ہے، اوہدے پیسے دا وی ضیاع ہے، اور اتوں جناب آہ جیہڑا تیجا ہے ایہہ لیک ہو گیا، یعنی ایدھرلے پاسے وی پھس گئے تے اودھرلے پاسے وی پھس گئے۔ اچھا، بہرحال فضائی جنگ دا محاذ صرف میزائل یا لڑائی دا نہیں ہوندا، بلکہ ساکھ، تصویر تے پیغام رسانی دا وی ہوندا ہے۔ اور ایہہ جیہڑا ایہناں دا ایہہ جیہڑا طیارہ لیک کیتا ہے، ایہہ ساری چیز دی عکاسی کردا ہے کہ بھئی بھارت دے وچ کی چلدا پیا۔ تاثرات دی اگر گل کیتی جاوے تے اک پاسے تاں پاکستان نے سیاسی اور حکومتی طور تے اپنا موقف بڑا مضبوط بنایا ہے کہ اوہ بیرونی فضائی مداخلت نوں نہیں برداشت کرے گا اور نہ ہی کرنا چاہیدا۔ اور اک ایسا ملک جیہڑا ساڈے نال ہر گھنٹے بعد جیہڑا نا اوہ جنگ لڑن دی تیاری کردا پیا ہوندا ہے۔ اس چیز دا تجارتی تے سفری لحاظ نال وی بھارت نوں بڑا خسارہ جیہڑا نا اوہ ایہدا بھگتنا پینا ہے۔ اور ایہہ وی ہے کہ اک عام آدمی دی زندگی واسطے اوہنوں مزید مشکلات دا سامنا وی کرنا پئے گا، کیونکہ ہوائی رفتاراں بدلدیاں نیں، پروازاں مہنگیاں ہو جاندیاں نیں۔ یعنی کہ اگر بھارت اپنی فضائی حدود کوئی ہور لیندا ہے تے ظاہری گل ہے کہ اوہنوں جیہڑا روٹ استعمال کرنا پئے گا، اوہدے اتے کوئی اضافی ایندھن وی خرچ ہوئے گا، ٹائم we زیادہ لگنا ہے، تے جیہڑا ایہہ بوجھ آنا ہے، ایہہ بھارتی عوام دے اتے آنا ہے۔ یعنی فیر اوہناں نوں ٹکٹاں مہنگیاں لینیاں پینیاں۔ لیکن ایہہ پورا منظر اینا وی سادہ نہیں ہیگا۔ اچھا، بھارت دی ذلالت جیہڑی اے اوہ ہر پاسوں توں شروع ہوئی ہوئی اے۔ ایہہ تاں عوام دے اتے بوجھ وی آ گیا۔ دوسرے پاسے جیہڑا تیجس طیارہ، اوہدے امیجز جیہڑے نیں اوہ ساری دنیا نے دیکھ لئے آ۔ ایہہ ہور اک شرمندگی دا جیہڑا نا اوہ باعث وی بندا پیا ایہدے واسطے، اور بہت سارے میمز اور ویڈیوز وی بندیاں پئیاں۔ اور مطلب ہر پاسیوں ہی بھارت دی جیہڑا نا اوہ جگ ہنسائی ہوندی پئی اے۔ اگر تعلقات چنگے رکھے ہوندے پاکستان دے نال تے اج ایہہ طرح نہ بھگتنا پیندا۔ یعنی ہمیشہ کوئی وکھرا ہی شوشہ چھڈنا ہوندا اے اپنے تعلقات نوں خراب کرن واسطے۔ اچھا، اگے کی ہون والا اے؟ جیہڑا ایہہ فضائی جیہڑی بندش کیتی گئی اے، ایہہ کی 23 دسمبر توں بعد وی ختم ہو جائے گی یا لگی رہے گی؟ ایہدا دائرہ کار وسیع ہوئے گا، کیونکہ حقیقت ایہہ اے کہ دونوں ملکاں دے درمیان جیہڑی کشیدگی اے اوہ گھٹ نہیں ہوندی پئی، اور جیہڑا گل بات دا دروازہ اے اوہ وی مکمل طور تے بند اے۔ اور اس توں علاوہ ایہہ فضائی حدود میرے خیال چ تاں پاکستان دے وچ بند ہی رہنی چاہیدی اے۔ جیہڑا ملک پاکستان دے خلاف بار بار صرف اگ ہی اگلدا اے، اوہنوں کدی وی اپنی فضائی حدود جیہڑی نا اوہ استعمال کرن نہیں دینی چاہیدی۔ اور پاکستان نے بالکل ایہہ درست فیصلہ کیتا اے۔ ہن جیہڑا ایہہ جا کے انڈین ذلیل ہون نا ذرا، لمے لمے روٹ لین تے فیر پتہ لگے گا۔ خیر، ایہہ تازہ ترین اپڈیٹ سی کہ فضائی حدود پاکستان نے انڈیا واسطے جیہڑا نا اوہ بند کیتی اے۔ دوجے پاسے تیجس طیارے دے کر کے جیہڑا نا اوہناں نوں کافی ذلالت دا سامنا کرنا پے رہیا اے، مزید اگے وی کرنا پئے گا۔ ہجے وی ذرا ہوش دے ناخن لو تاکہ اپنے ہمسایہ ملک دے نال جیہڑے تعلقات نیں اوہناں نوں بہتر کیتا جاوے، نہ کہ خراب کیتا جاوے۔ تہاڈے نال ملاقات ہوئے گی اگلے وی لاگ دے وچ۔ تہاڈے نال ملاقات ہوئے گی اگلے وی لاگ دے وچ۔ اودوں لئی اللہ نگہبان۔